سالبہ بن عبد الرحمن رضی اللہ تعالی عنہ مدینے پاک دی گلے دے اندر ویندے پین رستے دے اندر گزرین کیا دے دن ایک عورت ویندی پئیے پاک دامن بیوی ویندی پئیے نگاہ اچانک پہ گئیے جس ٹائم نظر جو پئیے اچانک اراد نال نہیں خطا دے نال نگاہ گئیے نگاہ کو فوراً تلے کر گی دینے اور دل دے اندر خیال آئے گے کہ میں رب دی نافرمانی نہیں کر بیٹھا چل دے رب دا دل دے اندر خوف پیدا ہو گئے میرے آقا علیہ السلام دی پاک بارگاہ دے اندر نہیں گئے جنگل والے پاسے چلے گئے پہاڑاں دے اندر چلے گئے روایات دے اندر آتے حضرت سالبہ بن عبد الرحمن پہاڑاں دے اندر وائندے سجدہ ریزتی دے پہاڑاں دے وچ سر رکھ دے اللہ دی پاک بارگاہ دے اندر کریا زاری پہ کریں انزاروں قطار پہ رونے عرض پہ کریں رحمت دا دریا الہی پہ ہر دم وقدا جس نے مدرسہ سالبہ بن عبد الرحمن پہاڑاں دے اندر نکیلے پہاڑ اپنی پیشانی کو رکھ دے رو دے پین ایک دیوار نہیں دو دیوارہ نہیں سات دیوارہ نہیں دا دیوارہ نہیں روایات کے اندر آدھے 40 دیوار رو دے رہے کیڑے وجہ تو فرمایا کہ میں گناہ کر بیٹھا مسلمان ذرا اپنے کرے باندھ اندر چھاک دے رہے اج تو میں کتنیا اپنی بھیڑا دے عزتہ کو دے دے مسلمان بھیڑ دی دی ویلی پیسا نکاح تک دے رٹھے اج سارا رستہ کوئی حفاظت والا کہنی پیا ساری ماں بھیڑ دی آج حفاظت نال رستے وچ نہیں گزر سکتی کیونکہ رستے دے وچ رات کو دا ٹائم کتا کھڑے شام دا ٹائم رستے وچ عزتہ تک والا کتا کھڑے مسلمانہ اگر تو کہہ دی بھائی دی بھیڑ دی ماں دی دھی دی عزت حفاظت کرے سے خدا دی قسم رب کائنات تیری ماں دھی بھیڑ دی عزت خود حفاظت آپ آج ساری ماں بھیڑ دی عزت کیوں معقوز کہنے جس ٹائم ساری اکھ دے اندر غیرت مک گئی حیا مک گئی مسلمانہ چاہے جوان ہے چاہے بچہ ہے چاہے بڑھڑا ہے انہیں عورت وہ رستے دے اندر بھیدی پئی ہے انہیں ضرور تکڑا ہے ضرور دیکھنا ہے نا مسلمان اپنی اکھ دے اندر حیا غیرت پیدا کر جس ٹائم حضرت سالبہ بن عبد الرحمن نے نگاہ پئی ہے زارو قطار رو دے پین خدا دا خوف تاری دی گئے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ جے کعبے دا کعبہ زہرا دا بابا فرمایا وجہ میرا غلام کئی روارہ تو سالبہ بن عبد الرحمن نہیں نظر آنا پیا وجہ کو تلاش کر دے لے صحابہ کرام چل دے گئے جنگل دے اندر گئے بندے پوچھ دے لوگا کو سالبہ بن عبد الرحمن کو بھی جٹھے ایک بکریہ چرامان والا چرواہا کرے آیاری کرے آیال کرے انہیں آکا سالبہ بن عبد الرحمن کو نہ میں نے لٹا لیکن انہا غار دن جو پتہ
حالت اندر آدھے کیوں کہ رومن دی آواز سن دے میری بکریاں چرن چھوڑ دینی کھا کامل بکریاں چھوڑ دینی جس ٹائم حضرت سالبہ بن عبد الرحمن دے کولین سر سجدے دے اندر نہ پین رو دے پین انہر آقا سالبہ دے کو محمد مصطفیٰ بھی اثر دے سالبہ بن عبد الرحمن آقا علیہ السلام دی پاک بارگاہ اندر حاضر تین میں مختصر پیا کریں میں روایت کو لمبی میری آقا علیہ السلام دے قدمہ دے اندر آر سر رکھے رہے عرض کرے دے یا رسول اللہ میں نے تے راضی ہوئے کہ ناراضی ہوئے فرمایا سالبہ میں تیرے تے راضیاں فرمایا عرشان تیرے خدا راضی ہے فرشان محمد مصطفیٰ راضی ہے جس ٹائم سالبہ بن عبد الرحمن نے سنے کہ میرے تے خدا بھی راضی ہے محمد مصطفیٰ بھی راضی ہے قدمہ دے اندر سے رکھے سے آپ عرض کرنے اللہ یا آقا علیہ السلام دے قدم اندر سر رکھ دے روح پرواز کر گئی میرے بزرگوں دوستو کتنا ہی نصیب مقدر اللہ سالبہ بن عبد الرحمن جدی موت آقا علیہ السلام دے قدم اندر کوئی گناہ نہیں کیتا صرف نگاہ گئی اسا خود سوچو اسا زنا اسا کرو چوریاں اسا کرو ڈاکے اسا مارو شراباں اسا پیو سودی کاروبار اسا کرو رشوتاں اسا کرو والا سا کو اسا ہیں پکے مسلمان اے میرے آقا علیہ السلام دی تعلیم اے درس ہدایت نہیں سامعین اسی وقار اللہ رب العزت